بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا عدوي وعدوكم أولياء تلقون إليهم بالمودة وقد كفروا بما جاءكم من الحق. صدق اللہ العظیم. ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات تمجیدات تحلیلات اکائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا مالک کے خالق کے راضی کے داتا ہے
گنج بخشے رنج بخشے لج پالے غریب نواز کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک اللہ رہے گا اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تیرے تے میرے دنہ دی بہار جناب و سیدنا محمد الرسول اللہ یا ذرا گج وج کے کہو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس تسا احباب نو اس بات دا علم ہے کہ میں سابقہ جمعہ توبہ استغفار دے موضوع دے پڑھایا سی اور تسا احباب نے بڑے ہی بھرپور توجہ دے نال کامل استغراق دے نال مکمل یکجہتی دے نال میری گزارشات نو سماعت فرمایا سی اور بیان ہی اسی طرح آج دا جمعہ بھی بڑے ہی ہوشیار ہو کے اور جاگ کے بیٹھنا ہے آج دے اس مبارک اور مقدس جمعہ دا عنوان ہے فتح مکہ مکہ او شہر ہے جنہوں پوری کائنات کے اندر کوئی بھی ایسا شخص نہیں جڑا جاندہ نہیں اور ہر بندہ چاہتا ہے کہ اللہ ہر سال میری حاضری اتھے لگے چاہتا ہے کہ نہیں بولو یار تسی بھی چاہتے ہو میں بھی چاہنا ہوں لیکن میں توانو ذرا پیچھے لے چلنا ہے مکے دی تاریخ دسنا چاہنا کہ لوگوں اے مکہ کس طرح فتح ہویا اللہ پاک نے کس طرح اپنے نبی نو عزتاں بخشیاں اور اللہ پاک نے مکے دے اندر کس طرح خون خرابہ ہون تو بچا لیا میں فتح مکہ دے حوالے نال چند گزارشات کر کے اپنی بات نو ختم کرانگا کیونکہ جمعہ دا وقت بڑا ہی انتہائی مختصر ہوندا ہے اور تسی تواڈے وچوں بھی بعض احباب بڑی بڑی دور تو سفر کر کے آئے ہوندے نے روزہ بھی رکھیا ہوندا ہے اور اللہ دا بڑا احسان ہے کہ رب نے رمضان ٹھنڈا کر چھڑیا ویکھو نا صبح دی بارش لگی ہے کنیاں لگیاں نے اسی طرح دعا گوہاں اللہ سارا رمضان ہی اللہ ٹھنڈا رہا اچھی آمین کہہ دیو یارا پکھا چلا دے توجہ میرے وال فتح مکہ دا واقعہ صلح حدیبیہ تو شروع ہوندا ہے صلح حدیبیہ تو شروع ہو کے اے واقعہ جا کے مشرکین دے اسلام قبول کرن تے ختم ہوندا ہے صلح حدیبیہ کی ہے آئیے ذرا نبی علیہ السلام دی اے صلح حدیبیہ والے او لوگ نے جنہ بارے قرآن نے کیا سی کون لوگ نے جنہ بارے اللہ پاک نے آسمان تو زمین تے چانک کے کیا سی فرمایا سونیا میں انہاں تے راضی ہو گیا ماں اے میرے تے راضی ہو گئے نے اور قرآن دا کی فیصلہ ہے آئیے سنیے اللہ فرمان دینے صلح حدیبیہ دے لوگاں دے بارے فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا
آئیے غور کیجئے واقعہ کس طرح میں جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام 3 دن میرے نبی نو خواب ہوندا ہے خواب دے اندر آقا ویندے کی نے اسی بیت اللہ دا طواف پہ کرنے ہاں اسی صفا مروہ دی سائیاں پہ کرنے ہاں اسی زمزم دا پانی پہ پینے ہاں اہی جناب بیت اللہ دے مقام ابراہیم تے نفل پہ پڑھنے ہاں میرے نبی نو خواب دے اندر جدو نظر آیا نا جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام 1 دن خواب ویکھیا 2 دن ویکھیا 3 دن ویکھیا میرے نبی نے کر کے تیسرے دن مسجد نبوی دے اندر اپنے صحابہ دی ایک میٹنگ بلا لئیے صحابہ نو بلا لیا وے فرمایا میرے صحابیوں میں 3 دن ہو گیا ہے خواب دیکھ رہا ہوں فرمایا اللہ دے نبی جی کی خواب ہے فرمایا میں دیکھ رہا ہوں اسی بیت اللہ دا عمرہ پہ کرنے ہاں صحابہ اندے نے سونے ہاں نبی دا خواب بھی وہی ہویا کردا ہے آئیے تیاری کیجئے اللہ دے نبی تیاری کریے عمرہ کر آئیے ادھروں میرے نبی نکلے نا اللہ اکبر کبیرہ ادھروں نکلے نا میرے نبی علیہ السلام نال میرے نبی دے یار نے تیج کر کے چل دے جا رہے نے چل دے جا رہے نے تے پہنچ دے جدوں مکے دے قریب پہنچے نا صلح حدیبیہ دے موقع دے حدیبیہ دے مقام تے پہنچے نا انج کر کے مشرکین مکہ نو کسے نے جا کے افواہ پھیلا دی تھی کہ محمد تے دے ساتھی آ رہے نے او جڑا مکے نو فتح کرن آ رہے نے او تواڈے نال جنگ کرن آ رہے نے اللہ اکبر کبیرہ میرے نبی نو جدوں اے بات دسی گئی نا آقا علیہ السلام نے انج کر کے حدیبیہ دے مقام تے پڑاؤ ڈال لیا نا صحابہ بھی روگے سواریاں کھلار لیاں صحابیات بھی سواریاں تو اتر آئیاں خیمے لگے نے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام ایک درخت دی چھاں دے تھلے بیٹھ جاندے نے تے میرے نبی نے جی کر کے عمر نو بلایا فرمایا عمر جی اللہ دے نبی کی گل ہے فرمایا عمر جا مکے والیاں دے کول چلا جا انہاں نو جا کے سمجھا کے آ اسی جنگ کرن نہیں آئے اسی تے بلکہ عمرہ کرن آئے ہاں اللہ اکبر کبیرہ میرے عمر آئے نا آکے آندے نے سونیا محبوبہ میری طبیعت بڑی گرم ہے مینو گسا بڑی چھیتی آ جاندا وے تسی انج کرو عثمان نو بھیج دو او جڑا عثمان ہے او دی طبیعت دے اندر گسا نہیں او بڑا تحمل مزاج آدمی ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو بھیج دیو نا میرے عثمان نو بلایا جاندا ہے قصہ مختصر کرانا میرے عثمان نو بھیج دیتا جاندا ہے انج کر کے عثمان گئے نا مشرکین مکہ نے ویکھیا عثمان آ رہے نے اللہ اکبر کبیرہ آندے نے عثمان جم کے آ 1000 دفعہ ایتھے آ کے کھجوراں کھا زمزم دا پانی پی بیت اللہ دا طواف کر لیکن اسا تیرے محمد تے دے ساتھیاں نو ایتھے وڑن نہیں دینا اللہ اکبر کبیرہ میرے عثمان نے مکے دی سرزمین تے جڑا جواب دیتا ہے لاہور یا جواب سونے دے پانی نہ لکھن والا ہے میرے عثمان آندے نے میں اس عمرے نو کی کرنا ہے جی دے اندر آمینہ دے لال ہی نظر نہ فرمایا آمینہ دے لال نالی جینا تے نبی نالی مرنا سکھیا ہے اللہ اکبر کبیرہ ادھروں مکے والیاں نے افواہاں پھیلا دیدیاں کہ حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے اللہ اکبر کبیرہ میرے عثمان دی شہادت دی خبر نبی پاک تک پہنچ دی ہے آقا نے کر کے ہاتھ بڑھایا تے فرمایا میرے صحابیوں فرمایا میرے صحابیوں میں نو خبر ملی ہے کہ عثمان نو شہید کر دیتا گیا ہے نبی پاک نے کر کے ہاتھ بتایا فرمایا میرے صحابیوں میرے ہاتھ بیعت کرو کہ اسی عثمان دا بدلہ لین تو بغیر جانا نہیں جانا میں ایک فیصلہ تیری عدالت چو لینا چاہنا ماں ایتھے عقل مند تے دنا لوگ بیٹھے ہو بڑے باشعور تے باسمجھ لوگ بیٹھے ہو سارے عقل مند ہو نا بچیاں نو کٹ کے تو اڈے کولو میں فیصلہ لینا چاہنا میرے دوست اگر نبی نو علم غیب ہوندا تے اے بیعت وعدہ کادا سی نبی پاک نے جو پتا ہوندا کہ حضرت عثمان زندہ نے تے صحابہ کو بیعت لین دا مقصد بولتے چھڈو وعدہ لین دا کی مقصد سی جو نبی پاک نے علم غیب سی ایتھوں پتہ چلدا نبی پاک نے علم غیب نہیں
آئیے غور کیجئے ان کر کے ہاتھ رکھیا نبی پاک دے ہاتھ دے اتے پہلا ہاتھ رکھیا تے میرے ابو بکر نے رکھیا دوسرا ہاتھ آیا تے میرے عمر دا آیا اللہ اکبر کبیرہ میرے نبی دے ہاتھ دے اتے 1400 صحابہ نے بیعت کیتی ہے تھلے نبی پاک دا ہاتھ ہے تے اتے رب آندے نے میرا ہاتھ ہے اوہ ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے نبی پیارے سانو نے او سب تو پیارے میرے محبوب جی جڑے تیرے ہاتھ دے اتے ہاتھ رکھ کے بیعت کر دین فرمایا جینا تے مرنا سونیا تواڈے نال ہے تے آسمان تو آواز ہوندی ہے اللہ پاک نے فرمایا جبریل ہنے قرآن لے کے محمد دے سینہ اطہر تے نازل ہو جا آواز ہوندی ہے اللہ فرما دینا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا آئیے غور کیجئے ادھر مکے والے انہوں پتا چلے آنا نبی دے یارہ نے مرن تے مٹن دیاں قسمہ چک لیاں نے اپنے نبی نال وعدے کر لینے اے مشرکین مکہ آندے نے اوے لوگو او نبی او جے جنہیں بدر دے اندر 313 نے او دے نال مرن دے وعدے کیتے سن تے ہونا 313 نے توانو 1000 نو شکست دے چھڑی سی توانو 1000 دے لشکر نو ہرا دیتا سی تے ہون او 1400 نے او نمبرن دیاں قسمہ اپنے نبی نال کھا لیاں نے تواڈی خیر کوئی نہیں انج کرو دے نبی نال صلح کر لو انج کر کے اپنا سہیل نامی ایک بندہ بھیجیا پہلے عروہ سخوی آئے نا میں واقعہ مختصر کرا جمعہ دا وقت بڑا قلیل ہے موضوع بڑا طویل ہے لہذا ہے نا سہیل نامی ایک بندہ بھیجیا نا اے سہیل نامی بندہ آیا انہیں آکیا اللہ دے نبی جی کی گل ہے آندہ انج کرنے آؤ شرطاں رکھ لینے آن صلح کر لینے آن آئیے شرطہ کینے دا شرطہ تیریاں کینے میرے نبی نے انج کر کے صفحہ مگوایا ہے اس صفحے دے اتے بسم اللہ لکھیے اللہ اکبر کبیرہ اے سہیل نامی بندہ آندہ ہے اے بسم اللہ مٹا دیو اللہ اکبر کبیرہ میرے نبی آندے نے عمر بسم اللہ مٹا دیو فرمایا سونیا ہاتھ کٹ سکتا ہے بسم اللہ نہیں مٹا سکتا اللہ اکبر کبیرہ میرے نبی نے آپ پڑھ کے بسم اللہ دے قلم پھیر دیتی ہے شرطاں کی لکھائیاں جاندیاں نے بھئی اس سال تسی واپس جاؤ تے اگلے سال بولو یار بولتے چھڑو پھر آؤ تے دوجی شرط کی ہے پاویں کوئی اسلام قبول کرے جے تواڈے کول آ جائے ساڈا بندہ تے واپس دینا یہ تواڈا ساڈے کول آ گیا سی واپس بولتے چھڑو نہیں کرنا تے تیجی شرط کی ہے اوتھے اعلان ہو جاندہ ہے جڑے قبیلے نبی پاک دے نال لے ہاتھ بیعت کر لو تے جڑے قریش دے نال لے انہاں دے ہاتھ تے بیعت کر لو اللہ اکبر کبیرہ اعلان مکے ہویا ہے مکے دے اندر ایک قبیلہ ہے جدا نام بنو خزاع ہے اس قبیلے نے نبی پاک دے ہاتھ تے آ کے بیعت کی تھی نا انہاں کیا سی نبی پاک دے زمن چاہ جانے ہاں تے دوسرا قبیلہ جڑا بنو بکر ہے انہاں نے قریش دے ہاتھ تے بیعت کی تھی نا انہاں دو قبیلیاں دی کئی سال تو دشمنی چل دی آ رہی سی میرے دوستا ہن سبب فتح مکہ دا اے بنیا میں کہ انہاں دو قبیلیاں دی لڑائی سبب بنیا میں جدوں بیعت ہو گئی نا نبی پاک نے فرمایا کوئی بندہ بھی خون خرابہ نہیں کرے گا اللہ اکبر کبیرہ میرے دوستا گلاں بڑیاں دھیان نال سنن والیاں نے نبی علیہ السلام نے جو بات کی تھی نا اجے 7 تو 8 مہینے گزرے نے تے او جڑا بنو بکر قبیلہ جنہ قریش دے ہاتھ بیعت کیتی سی انہاں قریش نال اپنی جناب اپنیاں یاریاں لائیاں سن اس قبیلے نے انج کر کے بنو زرا قبیلے دے نوجواناں نو قتل کر دیتا ہوئے انہاں نو قتل کیتا انہاں دے رات نو انہاں دے شبغون ماریا رات نو انہاں دے حملہ کیتا اس قبیلے تے جڑا نبی پاک دے نال سی اور انہاں نو قتل کر دیتا انہاں دے جانور لے گئے اور ایک قبیلے والے بیت اللہ چاہ گئے ڈر دے انہاں کیا بیت اللہ دی وجہ تو سانو قتل نہیں کرن گے لیکن انہاں کافرہ نے بیت اللہ دے اندر گھس کے بھی میرے نبی دے یاراں نو قتل کیتا ہے
پھر یہی واقعہ لے کے یہی بات حضرت مروان بن سالم رضی اللہ تعالیٰ عنہ 40 بندیاں دا دستہ لے کے مکہ و مدینہ گئے. انہاں جا کے ساری گلاں نبی پاک نو دسیاں. کنہاں نو دسیاں؟ نبی علیہ السلام نو دسیاں. فرمایا سونیا اے ظلم ہو گئے, اے زیادتیاں ہو گئیاں کہ تواڈے یاراں نال اج اے کم ہویا ہے. اللہ اکبر کبیرہ. نبی پاک نو غصہ اینا آیا. آقا نے فرمایا ہن اسی مکے نو فتح کرن تو بغیر رہنا, بولو یار, نہیں رہنا. ادھر ابو سفیان نو مکے پتہ لگا, اے آیا بڑا جناب دوڑدا آندا میں جا کے دوبارہ صلح دی شرطاں رکھ کے آنا وا. اے پہلے آیا تے میرے حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا دے گھر آیا. کنا گھر آیا؟ حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا. تے آ کے انج کر کے نبی پاک دے بستر تے بہن لگاوے. تے میری ام حبیبہ میری ماں نے تھلوں بستر کھچ لے آوے. ماں جی آندیاں نے ابو جی تسی پاوے میرے باپ ہو لیکن تسی نہ پاک ہو, تسی مشرک ہو. میرے نبی دا بستر پاک ہے, نہ پاک بندہ پاک بستر تے نہیں بہ سکتا. آئے کس وقت میں نو بابا جی سمسام یاد آئے کیا کر دے سن, ترجمہ انج کر دے سن, او تو اے باپ میرا میں واتی تیری اس گل اندر شک بھی کوئی نہیں پر اے بستر پاک رسول والا. اور میرے حال میں اگلا پر اے بستر پاک رسول والا اتے بیٹھنے دا تیرا حق نہیں. تے ابا گل سن لے, تیرے جیانو قرآن, تیرے جیانو نجس قرآن آکے, تیرے جیانو نجس قرآن آکے. اے گل اندر ذرا بھی شک نہیں. اوے ابا تینوں میں اپنے نبی دے بستر تے نہیں بیان دینا. اللہ اکبر کبیرہ. میرے انج کر کے ابو سفیان اجے اسلام قبول نہیں کیتا. نبی پاک کو لائے نا, آقا نے انج کر کے غصے نال دیکھیا ہے میرے نبی نے دے نال گل ہی نہیں کیتی. اے تو تر جاندے نے. تے اگلا دن ہویا 10 روزے لنگ گئے نے تے 11واں روزہ چڑھ گیا وے. تے میرے نبی انج کر کے اپنے صحابہ دا لشکر لے کے جمع غفیر لے کے 10 روزے گزر گئے نے, 11واں روزہ چڑھ گیا وے. تے مدینے و مکے نکل پے نے مکہ فتح کرن واسطے. اللہ اکبر کبیرہ. تے انج کر کے حاتم بن ابی بلتانے رضی اللہ تعالیٰ عنہ بدری صحابیاں جو صحابی نے, انہاں نے ایک انج کر کے خط لکھے ہے تے ایک بی بی نو خط دے کے مدینے بھیجے آنا. جسوسیاں دا خط لکھے آنا, جسوسی کیتی ہے انج کر کے مدینے بھیجے آنا. تے اے بی بی جڑی ہے روزہ خاک دے مقام تے پہنچی ہے تے نبی پاک دے کول انج کر کے جبریل آ جاندے نے. اللہ دے نبی نے دعا کیتی سی, اللہ میں مکے نو فتح کرنا چاہنا وا لیکن ایک شرط وے ربا میری خبر کسے نو نہ لگے, مکے دے اندر کسے نو پتہ نہ چلے کہ میں مکہ فتح کرن جا رہا ہاں. اللہ اکبر کبیرہ. اے روزہ خاک دے موقع دے اتے انج کر کے بی بی پہنچی نا. نبی پاک نے حضرت علی تے حضرت زبیر نو بھیجے آنا. فرمایا زبیر, حضرت زبیر, حضرت مقدام تے حضرت علی 3 صحابہ نو نبی پاک نے کوڑیاں تے بھیجے ہے. توجہ میرے وال کر لینا. فرمایا میرے صحابیوں جا کے اس بی بی دے کولوں چٹھی لے کے آؤ نا. اللہ اکبر کبیرہ. میرے نبی دے یار نکلے نے تے اس بی بی دے کول پہنچ دے نے تے حضرت علی آندے نے نبی پاک نے جڑا مقام دسیا سی اے بی بی وہی مقام تے مل دی ہے. اللہ اکبر کبیرہ. حضرت علی آندے نے بی بی اور رکھا کر دے جڑا جسوسی دا لے کے جا رہی ہیں. اے بی بی آندی ہے میرے کو رکھا ہے ہی کوئی نہیں. اے بی بیاں پیرا تے مکر جاندیاں نے, انجی ہے نا. عورت دے فتنے تو اللہ بچائے. بی بی نے کیا میرے کو رکا ہے ہی نہیں, کیڑے رکھے دیاں گلاں پہ کر دے جے, کیڑے خط دیاں گلاں پہ کر دے جے. تے حضرت علی آندے نے, حضرت زبیر آندے نے علی لگدا ہے اس بی بی کول واقعی رکھا نہیں ہے گا, رون لگ پئی پٹن لگ پئی. حضرت علی آندے نے زبیر اے تے ویکھنا سانو کلیا کیڑی ذات نے میں
ساتھ نے گل کہی سی کہ اس بی بی کو رکھا ہوئے گا جس نبی دی زبان چو کدی سچ تو علاوہ کدی کوئی اور گل نکلی کوئی نہیں. کیوں؟ وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى. اور جڑا نبی رب دی مرضی تو بغیر بولدا بولو یار علی آندے نے زبیر کیویں دیاں گلاں پیا کرنا. نبی پاک نے اپنی زبان جو کیا ہے کوئی رکھا ہے دے کولے ہی نکلے گا. میرے علی نے نو کیا بی بی میں تیرے کپڑے اتار کے تیری تلاشی لواں گا عزت نہ رکھا کر دے. بی بی نے اپنے سر دی وال دی میڈیاں جو کٹ کے رکھا حضرت علی دے ہاتھ رکھ دیتا. جدوں نے ویکھیا نا علی اس بات تے اتر آیا. علی کون ہے؟ شان علی دے انشاءاللہ عید و بعد جمعہ پڑھاواں گا. علی اوے جن نے خیبر دا قلعہ فتح کیتا اور لوگ دیکھن آئے کہ علی ایک کڈی وڈی شخصیت ہے. جدو دیکھیا مسجد نبوی دے کچے سین چلیٹے نے کول پرانیاں روٹیاں پیوئیاں نے. اللہ اکبر روٹیاں کھا رہے نے قرآن پڑھی جا رہے نے. اللہ اکبر فرمایا علی نے جدو یہ بات کہی اے عورت نے رکھا کٹ کے دے دیتا. فرمایا علی اللہ پر میرے کپڑے نہ اتار میری بےزتی نہ کری. اللہ اکبر کبیرہ. میرے علی رکھا لے کے نکلے نا تے نبی پاک دے کول آئے نا. میرے نبی نے کر کے رکھا کھولیا نا. رکھا کھول کے نبی پاک نے جدو رکھا پڑھیا نا اے دے اتے حاتم بن ابی بلتا دی ہاتھ دی لکھائی ہے اور اونا دا اتے نام لکھے آوے. حضرت نبی علیہ السلام نے فرمایا حاتم نو بلا کے لے کے آؤ. بلا کے لے آیا جاندہ ہے. حاتب نو کے آ جاندہ ہے. اوے حاتب ایک ہی کم کیتا ہی اے جسوسی دے لیٹن مکے والیاں نو کیوں لکھے نہیں. حضرت آتے باندے نے سونیا محبوبہ میری عقیدت نے کھچ ماری سی. اوتھے میرے رشتہ دار نے میرے عزیز و اقارب نے میرے جناب رشتہ دار نے قریبی یار نے تے میں سوچیا کتے انہاں نو نقصان نہ پہنچے تے میں انہاں نو رکھے چ لکھیا سی کہ تسی مکہ چھڑ کے چلے جاؤ. اللہ اکبر کبیرہ. میرے نبی آدھے نے ہاں اوے حاتب تو گل ٹھیک کہی ہے لیکن میرے عمر پیچھے کھڑے نے آدھے نے سونیا ایک دفعہ حکم ہووے تواڈی اکھ دا اشارہ ہووے تواڈی اکھ دی پلک دا اشارہ ہووے میں حاتب دی گردن اتار کے تواڈے قدماں چ سٹ دیاں. انہیں منافقت کیویں کیتی ہے. میرے نبی آندے نے عمر رک جا عمر رک جا کیا تینوں پتہ نہیں اے بدری صحابیاں دے وچوں صحابی ہے. او بدری صحابی کون نے جنہاں نے نبی دے نال مرن تے جیون دیاں قسماں کھادیاں سن. او 313 جنہاں نو رب نے آسمان تو تھلے ویکھ کے کیا سی رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ. فرمایا اوے عمر تے او صحابی ہے اینو قتل نہیں کرنا. رب نے کیا انہاں نو بدریاں نو تسی آج تو بعد جو بھی عمل کرو میں تانوں معاف کر دیتا. فرمایا عمر نو کچھ نہیں کہنا تے نالے نبی پاک نے بڑا کیا کیا سن لے. آقا فرماندے نے چنگی مندی سجنا کولوں کئی وار ہو جاندی او یار یاران دے گلے نہیں کر دے. میرے حال ویکھ لے یار یاران دے گلے نہیں کر دے ہووے اصل پریت جناں دی. میرے عمر نے گل سنی تے عمر رو پہ. اللہ اکبر. انج کر کے آقا نے سفر شروع کر دیتا. یار رمضان دا مہینہ 11واں روزہ جو سفر شروع ہے یعنی 20 روزے نبی پاک دے صحابہ نے کتھے رکھے بولو سفر چ رکھے نا. اسی آج ویکھو اے سی لگے نے گھراں دے اندر پکھے لگے نے کولر ایئر کنڈیشنر کولر نے لیکن پھر بھی اسی روزہ نہیں رکھ دے. او تپدیاں زمیناں تے ننگے پیر چل دے سن تاں وی روزہ رکھ دے سن. گل ٹھیک ہے نا. اے رضی اللہ عنہم دا لقب ایویں نہیں مل گیا. آئیے غور کیجئے وقت تھوڑا رہ گیا وے
انج کر کے سفر چل دے مدینے مکے دے کول پہنچ دے نے تے مکے دے باہر نبی پاک نے پڑاؤ ڈالیا وے تے راہ دے اندر بڑے بڑے قبیلے مل دے گے جدو صحابہ مکیوں نکلے سن ادو انہاں دی تعداد 2000 سی جدو راہ چو قبیلے ملے نا بعض نے کیا 4000 تعداد سی جدو راہ دے اندر لوگ مل دے گے انہاں دی تعداد 10,000 ہو گئی ہے 10,000 نبی دے صحابہ انج کر کے مکے دے باہر آ کے پڑاؤ کیتا ہے تے ابو سفیان انج کر کے کھانا کھاتا ہے اے دے پیٹ دے اندر درد ہوندی ہے انج کر کے پیدل ترن واسطے مکیوں باہر نکل داوے تے ویندا کی ہے دور دور تک اگ چلن دئی ہے دور دور تک لوگ اگ چلا کے پڑاؤ دی شکل دے اندر بیٹھے نے اے ابو سفیان آندا لگدا سویرے مکہ فتح ہو جانا ہے لگدا راتوں رات کوئی قافلہ کوئی لشکر آ گیا وے اے ابو سفیان نو اے نہیں پتا ہے پوری کائنات دا سردار محمد آیا وے صلی اللہ علیہ وسلم ان کر کے ابو سفیان آندا کول جا کے وینا تے سیاں کیڑا قافلہ کیڑا لشکر آیا حضرت اج کر کے ابو سفیان آیا تے ان کر کے کول آ کے ویندا تے ویندا کیے کتے میرے نبی دے صحابہ سجدیاں چ ڈگے نے کتے میرے نبی دے صحابہ رکوع چ ڈگے نے کتے میرے نبی دے صحابہ رب اگے پہ روندے نے تے رو رو کے کو گل کئی جاندے نے ایاک نعبد و ایاک نستعین اللہ تیرے کولوں مدداں طلب کرنے آ انہیں ویکھیا آندا اے تے نبی دے صحابہ نے آندا انج کرنا وا انہاں دا اسلحہ جلا دینا وا تے دوجا نبی پاک نو قتل کر کے واپس مکے چلا جاواں گا نبی علیہ الصلوۃ والسلام دے قتل دے ارادے نال اگے وگدا ہے نبی پاک دے خیمے کول پہنچیا نا اینو صحابہ نے دے پیچھے کنڈ تے آ کے تلواراں رکھ لیاں نے انج کر کے اینو پھڑ کے تے اے دے دوویں ہاتھ پیچھے بند دتے جاندے نے اے دے سر تو صافہ لا کے اے دے ہاتھ صافے نال بند دتے جاندے نے تے اینو انج کر کے پھڑ کے میرے عمر نبی پاک دی عدالت چ لے آندے نے خیمے دے اندر لے کے آئے نا تے میرے نبی بیٹھے نے ابو سفیان آیا آقا فرماندے نے اے کیویں آیا فرمایا سونیا تانوں قتل کرن دے ارادے نال آیا سی اللہ اکبر کبیرہ تے عمر آندے نے سونیا اجازت دے اوے دا سر اتار دیاں فرمایا عمر نہیں اینو کچھ نہیں کہنا عمر آندے نے سونیا اے ساڈا دشمن بن کے آیا نبی پاک آندے نے دشمن نہیں اوے عمر اے تے ساڈا اج مہمان بن کے آیا کی بن کے آیا مہمان بن کے آیا عمر اینو کچھ نہیں کہنا اے ساڈا مہمان بن کے آیا وے آقا نے کھجوراں منگوائیاں نال پانی زمزم دا منگوایا اے دے اگے رکھیا نا میرے نبی آندے نے ابو سفیان دیاں مشکاں کھول دیو اے دیاں بازو کھول دیو اللہ اکبر کبیرہ اے کھجوراں کھاندا پانی پیندا تے نال ہی میرے نبی آندے نے ابو سفیان میں تیرا بستر ایتھے اپنے کول کروا دینا وا رات بڑی پہ گئی ہے ایتھے میرے کول سو جا اے ابو سفیان رون لگ پیندا میرے نبی دے چاچا عباس آ جاندے نے آقا فرماندے نے عباس جی حضرت نبی پاک جی کی گل ہے فرمایا انہاں نو اپنے خیمے چ لے جاؤ اگر انہاں میرے کول نہیں سونا تے میرے عباس انہاں نو اپنے خیمے چ لے کے گئے نا میرے عباس آندے نے اوے ابو سفیان ہونی شرم کر لے ہونی او دا کلمہ پڑھ لے ویکھنا اونے تیرے تے صلہ رحمی کنیاں کیتیاں نے اے ابو سفیان اس میں او دے اندر کیندا او خیمے دے اندر ابو سفیان آندا اوے عباس مینوں نبی پاک دے کول لے چلنا میں نبی پاک دے کول جانا چاہنا وا حضرت عباس آندے نے ہن سویرے چلاں گے صبح ہوئی ہے نبی پاک دے کول آ جاندے نے تے آ کے انج کر کے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بعد علماء نے کہا وے صبح نہیں ہوئی تہجد دا وقت ہے نبی پاک دے کول آ جاندے نے آ کے آندے نے سونیا کلمہ پڑھاوو تے اپنا مرید بنا لو ادھروں کلمہ پڑھایا جاندا تے حضرت عباس آندے نے سونیا اے ابو سفیان کوئی معمولی بندہ نہیں ہے اینو کوئی خوشخبری بھی سنا دیو آقا فرماندے نے ابو سفیان اسی صبح مکہ فتح کرنا وے جیڑا تیرے گھر چلا جائے گا اونوں اسی کچھ نہیں کہواں گے اینو جڑا ابو سفیان دے گھر ابو سفیان کون ہے جنہیں کوئی ایسا موقع نہیں چھڑیا جو اسلام نو نقصان نہیں پہنچایا گل انجی ہے نا
کوئی ایسا موقع نہیں چھڑیا جو اسلام نو نقصان نہیں پہنچایا، لیکن جو اسلام قبول کر لیا پھر کس زمرے چاہے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ اکبر کبیرہ۔ صبح چلے کر چلے جاندے نے، اسے وقت میرے ابو سفیان کر چلے گئے نا، انج کر کے صبح ہوئی ہے، میرے نبی نے اپنے صحابہ نو اٹھایا، اٹھا کے انج کر کے آقا مکے نو فتح کرن واسطے مکے تے چڑھائی کر دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے فتح مکہ دا موقع ہے، مکے تے چڑھائی کیتی نا، میرے بلال رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے آواز ہوندی ہے، اگوں آواز آئی نا، نبی پاک پیچھے پیچھے چل رہے نے، کچھ صحابہ آگے جا رہے نے، آواز ہوندی ہے، ایک کہن والا کہندا ہے اج تے جناب کافراں دا خون بہان دا دن ہے، اج تے کافراں دیاں بوٹیاں کرن دا دن ہے۔ میرے نبی دے کنا چ آواز پیندی ہے، آقا فرماندے نے گلاں کون پیا کہندا ہے؟ فرمایا سونیا تہاڈا مؤذن بلال پیا کہہ رہا ہے اج تے کافراں دا خون بہان دا دن ہے۔ میرے نبی نے کر کے بلال نو بلایا، نالے سارے صحابہ نو کٹھا کر لیا نا، فرمایا میرے صحابیو جی جی اللہ دے رسول کی گل ہے، فرمایا میں چند گزارشات کرنا چاہنا وا۔ صحابہ آندے نے سونیا دسو کی گلاں نے؟ آقا فرماندے نے اے نہیں کہنا کہ اج کافراں دا خون بہان دا دن ہے، بلکہ بلال اج تے اللہ دی رحمت دا دن ہے، اج تے رحم کرن دا دن ہے، اج تے معاف کرن دا دن ہے۔ انج کر کے میرے نبی آندے نے اے میرے صحابیو جیڑا بندہ اگے لا کے نس جاوے اونوں وی پیچھوں کچھ نہیں مارنا، کچھ نہیں کہنا، جیڑا اپنے گھر دے اندر آ کے کنڈی لا لوے اونوں وی کچھ نہیں کہنا، جیڑا بیت اللہ چا جائے اونوں وی کچھ نہیں کہنا، جیڑا ابو سفیان دے گھر چلا جائے اونوں وی کچھ نہیں کہنا، بزرگاں نو کچھ نہیں کہنا، بچیاں نو کچھ نہیں کہنا، توجہ میرے والا، بابیاں نو کچھ نہیں کہنا، بچیاں نو کچھ نہیں کہنا، بیماراں نو کچھ نہیں کہنا، عورتاں نو کچھ نہیں کہنا۔ صحابہ آندے نے سونیا پھر سیدھی طرح کہہ دیو کہ اج کسے نو کچھ نہیں کہنا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی آندے نے کسے نو کچھ نہیں کہنا، اج تے معاف کرن دے دن ہے۔ انج کر کے 2000 دا لشکر جیڑا ہے 2000 قیدی بنا کے مکے والیاں دے انج کر کے بیت اللہ چ لے کے آئے جاندے نے، تے 2000 کھڑے نے، بڑیاں بڑیاں پگاں والے، بڑیاں بڑیاں سیٹاں والے، بڑے بڑیاں چدراہٹاں والے اج کھڑے نے تے سر سٹ کے کھڑے نے۔ نبی پاک انج کر کے بیت اللہ دے دروازے چ چڑھ جاندے نے، دہلیز چ چڑھے نا، آقا فرماندے نے دی چابی کدے کول ہے؟ حضرت عثمان ادو جے مسلمان نہیں، عثمان غنی نہیں ہے، دوسرے عثمان نے، حضرت عثمان ادو مسلمان نہیں ہوئے، اے آندے نے اللہ دے نبی چابیاں میرے کول نے۔ فرمایا عثمان چابیاں دینا، چابیاں لے آئیاں جاندیاں، دروازہ کھولیا جاندہ ہے، تے میرے نبی نے 2 رکعتاں نماز پڑھی نا، انج کر کے باہر آ کے نبی پاک نے چابیاں پھڑیاں نے، تے دوویں ہاتھ انج کر کے بیت اللہ دی دہلیز تے رکھے نے، تے آقا فرماندے نے اے عثمان اے او چابیاں نے جیڑیاں ایک وقت میرا دل کردا سی، بڑی دیر پہلے دی گل ہے جدوں میرا دل کردا سی بیت اللہ چ نماز پڑھن نوں، اودوں میں تیرے کولوں چابیاں منگیاں سن، تو اے چابیاں مینوں نہیں سن دتیاں، تو مینوں آکھیا سی اے بیت اللہ دا دروازہ جیڑا ہے اے سرداراں واسطے کھلدا وے، اوے اج عثمان چابیاں میرے کول نے، میں جنوں چاہواں گا اونوں دواں گا، تے قیامت تک چابیاں او دے خاندان چ رہن گیاں۔ تے فرمایا عثمان اے نبی امانتہ چ خیانت کرن والا نہیں، اے چابی تیری امانت ہے، انہوں للہ تے اے چابی اپنے کول رکھ۔ اللہ اکبر۔ پھر نبی دی دعا دا اثر ویکھو، آج بھی حضرت عثمان دے خاندان دے اندر ایک ہی بچہ پیدا ہوندا ہے، باقی بچیاں پیدا ہوندیاں نے، بچہ ایک ہی پیدا ہوندا ہے اور اودے کول ہی بیت اللہ دے دروازے دی چابی ہوندی۔ اللہ اکبر۔ اور آئیے سامنے سارے قیدی کھلوتے نے تے نبی پاک کی آندے نے،
آندے نے مکے والے ہو مینوں تہاڈا جے ایک دکھ یاد آ گیا وے کتے تساں میری کمر تے بیت اللہ دے اندر اوجریاں رکھیاں سن کتے تساں میرے راہ دے اندر کنڈے وچھائے سن کتے تساں میرے گل چ کپڑے پا کے وٹ دتے اینے وٹ دتے کہ میرا ساہ بھی نکلنا مشکل ہو گیا سی کتے تساں میری جوان بیٹیاں نو طلاقاں دتیاں کتے تساں میری زنیرہ دی اکھاں چ سلائیاں پھیر دتیاں اللہ اکبر کبیرہ نبی پاک فرماندے نے کیڑا دکھ ہے جڑا تساں میرے تے نہیں کیتا ہن دسو نا میں تواڈے نال کی سلوک کراں نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر اج میں چاہواں مکے دی اٹ دے نال اٹ وجا دیاں مینوں کوئی پوچھن والا بھی نہ ہوے گا میں جو چاہواں تواڈے نال کر لواں کیوں او رب بھی اج میرے نال ہے میں جو چاہواں تواڈے بارے فیصلہ کر دیاں لیکن میں رحمت بن کے آیا واں میں زحمت نہیں بن کے آیا میں تے رحمت بن کے آیا واں تے تسی دسو تسی میرے کولوں کیویں دی توقع چاہندے ہو اے آندے نے تو تے کریم باپ دا کریم بیٹا میں تیرا باپ بھی بڑا بردبار سی تو بھی بڑا نیک دل آدمی ہے تے سانو معاف کر دویں گا تے تیرے اگے کوئی سودا مہنگا نہیں تے میرے نبی آندے نے مکے والیو میں تانوں اج معاف کر دتا جویں یوسف نے اپنے پائیاں نو معاف کر دتا سی تے اے 2000 دا 2000 لشکر کی آندا وا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ کیوں نہ پڑھ دے میرا نبی لقد جاءکم رسول من انفسکم عزیز علیکم حریص علیکم فرمایا جڑا تواڈے اندر نبی آیا او دے دل دے اوتے تواڈی تکلیف گراں گزردی ہے تے پھر میں تے ترجمہ کیوں نہ کر دیاں اے 2000 نے کلمہ پڑھیا تے بابا جی سمسام بولے کون بولے بابا جی سمسام بولے کیا کر دے سن اندر ورفانا کیتا وعدہ رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے سب نالوں اچا شان پایا سلطان نے کر کر وچ پہنچیا ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ جے نہیں اعتبار چلو مکے شریف نی جس دا بانی نبی سلطان حنیف نی ہر ملکوں پہنچن جوان ضعیف نی گورے تے کالے نہیں کوئی اوتھے نتار دا نام محمد والا ہن ایک بندہ ہو سی 4 بندے سن جنہ دے وچوں حضرت ایک بندہ سی عبداللہ بن سعد دوسرے بندہ سی حضرت اکرمہ بن جہر رضی اللہ تعالیٰ انہوں نے بعد جو اسلام قبول کر لیا فتح مکہ دے موقع دے نس گئے مکہ چھڑ آخری گل ہے آخری واقعہ مکہ چھڑ کے چلے گئے تے انج کر کے کشتی چ سوار ہوندے نے تے کشتی جدو طوفان چ پہنچ دی ہے طوفان دی دغیانیاں چ پہنچی نہ کشتی ڈولن لگ پیندی ہے تے جڑا اکرمہ نے انج کر کے اپنے لات منات عزا تے حبل دیاں تعریفاں کر دینے اپنے مشکل کشاواں تے اپنے وڈیریاں نو بلاندے نے تے اس جڑا کشتی دا جڑا سردار ہے جڑا اس کشتی دا مالک ہے تے دوسرا جڑا اس کشتی دا ملاو ہے اے آندا اکرمہ ایک ہی ہنیر مارنے آویں کیڑے رباں نو پکارنے آ کیڑے خداواں نو پکارندے آویں اے آندا میں انہاں خداواں نو پکار رہا واں جنہاں دیاں عبادتاں بچپن تو ہون تک کردا آیا واں اے بابے سارے آندے نے سردار آندے نے اے کرما اس معاملے دے اندر ساڈا تیرے تو ود تجربہ وے اے تے ساڈا رب نہیں اے تے محمد دا رب کم ہوندا وے ساڑھے مشکل کشا کھوبے دے پیڑے ہی نے کیا کیا ساڑھے مشکل کشا کھوبے دے پیڑے نے سے کم نہیں ہوندے تے اکرمام دا کشتی موڑو
میں تے اس رب دا کلمہ پڑھنا چاہنا وا جڑا خشکی دا بھی رب ہے تے کھوبے دا بھی رب ہے. کشتی موڑی تے نبی پاک کو لاگے نا آ کے کر کے کلمہ پڑھیا وے تے نال جاندے نے واشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. اللہ اکبر کبیرہ. میرے دوستا اے فتح مکہ وے اے مکہ جڑا فتح ہویا اے سارا اے دا واقعہ اے وے جڑا میں تواڈے سامنے رکھ دیتا وے. اگے انشاءاللہ زندگی رہی تے اگلا جمعہ ابو پڑھان گے حقوق العباد انہاں دا موضوع ہے. اگلا جمعہ انشاءاللہ پکا ابا جی آن گے چھٹی نہیں کرن گے ہو تے تسی بھی آیا جے نالے اپنے ساتھیاں نو دوست احباب نو لے کے آیا جے تے جویں مسجد اج پڑھی ہے نا اس تو دگنی پڑھنی چاہیے پڑھے گی انشاءاللہ. اب دیکھو نا وہ ٹوٹیاں تک عوام بیٹھی ہے اے خطیب دی کامیابی ہوندی ہے اور ابا جی دیکھن گے بڑے خوش ہون گے نہیں اگلے جی میں چھٹی کر لیا جے. اس واسطے نال اپنے دوست احباب بھی لے کے آیا جے. اے او واقعہ سی جڑا نبی علیہ السلام دی احادیث دے وچوں صحیح احادیث دے وچوں اے واقعہ ملدا. جنیاں روایتاں بیان کیتیاں ایک روایت بھی ضعیف نہیں ادا میں ذمہ دار الحمدللہ. میں ایک گرنٹی نہ بات آنا وا کیونکہ ضعیف روایتیں اس واسطے بیان نہیں کری دیاں ویڈیو بن رہی ہے اور یہ تہاڈا جمعہ جڑا نقل دیکھ رہے ہاں 1500 2000 بندہ جمعہ ویندا تھلے نمبر بھی میرا چلدا ہوندا ہے. اس واسطے لوگ پھر فون کر کے پوچھ لیندے نے نالے بھابی بڑے ڈاڈے نے ضعیف حدیث نہیں بیان کرن دیندے. ہاں دوسرے مولوی جڑے نے فتح مکہ دے اوتے بڑے بڑے پلند باندھے نے گپاں دے لیکن جڑا شرعی واقعہ او اے ہی ہے کہ مکہ جی میں فتح ہویا اور سبب کی بنیا سی اور دو قبیلیاں دی لڑائی. ایک نبی پاک دے نال قبیلہ سی اور دوسرا کنہ نال سی مشرکین مکہ دے نال سی. انہاں دو قبیلیاں دی لڑائی سبب بنیا جنہاں دی وجہ تو صلح حدیبیہ دے جڑے وعدے ہوئے سن جڑے صلح حدیبیہ دے اوتے جڑے اقرار نامے ہوئے سن او ٹوٹ گئے وعدے ٹوٹ گئے شرطاں ختم ہو گئیاں. پھر اللہ دے نبی علیہ السلام نے آ کے مکہ فتح کیتا ہے. اللہ کو دعا ہے اللہ جو سنیا جو سنایا اللہ قبول و منظور فرمائے اور اللہ صحیح معنی دے اندر عزت عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.